حضرت علامہ مولانا عدنان سلوی صاحب آپ دی خدمت گزارش شامل روحانی وجدانی اصلاحی بیان دے نال ساڑھے قلوب و ذہان منور فرمان نعرہ تکبیر سنیاں اللہ دے نادے ڈاٹ کے بولیا کرو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ میں مٹھا اس تو نہیں بولیا کہ میں تھک گیا، میں انہیں سفر کر گیا نہیں تھکیا، میں چیک کرنا چاہنا ٹیل کنہ اندر تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک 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 یا رسول اللہ لبیک۔ ماشاءاللہ تمامی احباب نو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ بھائیو ایک گزارش کرنا چاہنا جے ساڑیاں گلنا حضور دے ذکر تو وڈیاں تے مڑ کر دے رہنے ہیں، جے کچھ ساڑے ویچ کچھ امام دے رتی ہے تو مڑ چوپ کر کے ذکر سننا چاہیے۔ کیوں جی ہو ڈرامے والیاں جگہ سائے ہوندیاں جے اساں اتھے بھی آ کے ڈرامہ کرنا ہے تو مڑ ساڑے آمن دا فائدہ کہ یادیں ہم ہی جن کو سرکار بلاتے ہیں، جی اونا کرم کاری چھڑیا تو مڑ بے ادب ہو کے نام بویے بس اگلے بھی جڑے ساڑیاں نیکیاں زائیں ہو جان۔ اسی کسے چودھری واسطے اس محفل وچ نہیں آئے، اللہ رسول واسطے آیا تو جڑا اونا واسطے آوے مڑو اپنا آپ مٹا کے باندھ ہے۔ ماشاءاللہ آج دیگے بزم بسلسلہ اصال ثواب دے حوالہ دنال اترائی تھے آجا جو ڈیر شاو کی بولن دی برائی اصال ثواب دے حوالہ دنال محفل پاک منعقد کیتی گئی اور بندہ ناچیز نو کم فرمایا ماشاءاللہ میرے تو آلہ تو چنگا بیان میرے تو کر دینا انہاں دیاں محبتہ نے جنہاں انہاں میں نو حکم فرمایا اور بندہ ناچیز حاضر ہے۔ عزت امام حضرت علامہ مولانا قاری محمد ریاض حسین نقشبندی صاحب، انہاں دے والد مرحوم چاچو محمد حسین رحمانی صاحب، اللہ کریم اونا دی بخشش و مغفرت فرمائے، اللہ کریم اونا دے درجات بلند فرمائے۔ اور نقیب محفل حافظ محمد ارشد علی سیالوی صاحب، اللہ کریم آپ نو دن دگنی رات چگنی ترقیاں عطا فرمائے۔ بانی محفل بھائی محمد شباز صاحب، بھائی محمد امتیاز صاحب، محمد الطاف حسین صاحب، محمد عابد شباز صاحب، محمد نواز حسین صاحب اور بچہ محمد حسن فیضان، محمد علی عثمان، اللہ کریم انہاں ساریاں دیاں کوششاں کاوشاں اپنی مقدس پاک بارگاہ قبول فرمائے۔ جتنی دیر بانے بالکل اختصار دنال اپنی گفتگو سمیٹن دی کوشش کرانگا۔ عزت امام حضرت علامہ مولانا برادر اکبر برادر عزیز بھائی محمد ریاض صاحب نے حکم فرمایا اور بندہ ناچیز حاضر ہے۔ خطبہ بھی حکم انہاں واسطے سپیشل ایک تحفے دے طور لے کے آیا، خطبہ بھی انہاں نو سنانا ہے، انہاں پھر ایک ڈولی دی فرمائش کی تھی وہ بھی سنانی ہے، تو پھر انشاءاللہ اللہ پاک کی توفیق کردہ دنال جتنی توفیق ہوئے گی اتنا میں تو انہوں سبق سناواں گا۔ اللہ کریم اچھا مہمان خصوصی آل نبی اولاد علی پیر سید اظہر حسین شاہ صاحب زیر صدارت تشریف فرما رہے ہیں، اللہ کریم آل رسول دا سایہ ساڑھے سران تے تادیر قائم و دائم فرمائے، اور بالخصوص الحافظ ساؤنڈ چنیوٹ اللہ کریم بھائیاں نو دن دگنی رات چگنی ترقیاں عطا فرمائے۔ ایک بار محبت نال بھائی سبحان اللہ فرماؤ تو میں اپنے خطبے دا آغاز شروع کراں۔ الحمدللہ الحمدللہ والصلاة والسلام علی نبیہ والوزن والعدل والفضل والنظم والعزم بالجزم بوحدته بكبريائه بسلطان وبإحسان وبإعلان وبإتقان وبسبحان
وبإعلان وبإتقان وبسبحان وبإرفان وبإيمان وبيان في فرقان وحده لا شريك له وحده بوحدة موحدا بوحدة موحدا بوحدة وحيدا وأحدا بلا مدد وجدد ونصب ووصف في الكمال لا شريك له ولا نظير له ولا مثل له ولا مثال له ولا وزير له ولا مقارن له ولا مكاذب له ولا مضاني له ولا مضارع له لا جلد بلد ولد جسد رسو وجزو ونزو وهزم له ولا جذب وصف عيب كعب بيت خصم له ولا مقارن له ولا مكاذب له ولا مضاني له ولا مضارع له ولا مناظر له ثم نشهد أن لا إله إلا الله وحده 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 لا شريك له من يشرك في ذاته وصفاته وعاداته وآياته أو يتبرك بغيره من نبي وولي وتقي ونقي ونسيم وحسين ونقي ونسيم وحسين وجميل وصغير وكبير فعليه الخسران والوبال ثم نشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيبنا وطبيب قلوبنا وملجأنا ومأوانا مؤيدنا مخدومنا منزومنا معصومنا منزومنا معصومنا معشوقنا مقصودنا أجدر الخلق جديرنا أعظم الخلق وأشرف الخلق وأحسن الخلق وأحسن الخلق وأجمل الخلق وأكمل الخلق وأنور الخلق من الحسن والصدارة والولاية والحكاية والهداية والأمانة والإمامة أعلانا وأجلانا وأتقانا وأزهدنا وأرفقنا وأنورنا وأخترنا وأكبرنا أحمر أنور أجدر أطفل أوسق أجمل أكمل له ثم نشهد أن حبيب ربنا وصمدنا محبوب جدلنا ونزلنا ووصلنا إيماننا مبين فرقاننا هادي سبيلنا رونق جدراننا هو عدوة نظمة قدوة رتبة أسوة حسنة وبدلائله القاهرة الغالبة الظاهرة الباطنة صعد إلى سدرة المنتهى في ليلة المعراج كشف الدجى بدر الدجى صدر الأولى نور الهدى ثم دنا ثم دنا ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى تُزی ایتھے سور ایتھے کرنا تے رکھ کے سلطان بہو دے شیر سننا لے سان کی پتہ خطبہ کی شاہ پچھا گئے دب کے بولو سبحان اللہ ٹور جانا ہے تماشے والنے نے میلا بھریا برایا رہ جانے ٹر جانے تماشے او والنے نے او میلا بھریا برایا رہ جانے تو تا بلبل ہے کہ او پانی دا اکھی میں دیا ڈھے جانے بلی تو تا بلبل
बुलबुला है कि ओ पानी दा अखी वेंदियां वेंदियां ढह जाने किथे बंगले किथे माड़ियां ने किथे हजदियां लोगों यारियां ने ओ किथे बंगले किथे माड़ियां ने किथे हजदियां लोगों यारियां ने जदों मौत ने वाजा वो मारियां ने सब दरिया दराया रह जाने तू ता बुलबुला है कि ओ पानी दा अखी वेंदियां वेंदियां ढह जाने किथे जंजा किथे ओ ढोले ने किथे गुडियां किथे पटोले ने किथे जंजा किथे ओ ढोले ने किथे गुडियां किथे पटोले ने डोली वाले या डोली नो ओ ले जाना मेल बैठा बिठाया रह जाना तू ता बुलबुला है कि पानी दा अखी वेंदियां वेंदियां ढह जाने ओ दुखिए दी गल दुखिए ही जाने अते सुखिए नो की खबरां सजन जिना दे ओ यारो मौत ने मारे ते ओ तक तक रोंदे कबरां टुर गए ने दिलदार दिलां दे ते वतनों चौके उजड़ी बस्ती और नजरिया वे ते कण दिती जद यारा उजड़ी बस्ती और नजरिया वे अते कण कीती जद यारा मरे ओते पेके मुके दे अते प्यो मरे घर वेला शाला मरने ओ नवीर किसे दे अते उजड़ जांदा जे मेला शाला मरने ओ नवीर किसे दे ते उजड़ जांदा जे मेला ते ले ओ यार हवाले और रब दे ते मिल ले जांदी वारी
او تو یاد کرے سے تیرو سے عمران ساری اس ملنے نو تو یاد کرے سے تیرو سے عمران ساری اللہ تبارک و تعالی جل شانہ و امن والہ دی حمد و صلاۃ تو بعد بالکل بائی اختصار دنال چونکہ میرے تو بعد مدلل بیان جوشیلا بیان الحاج الحافظ القاری جناب علامہ قمر ظہور ترابی صاحب جلالی نہ آئے تے الحمدللہ بیان میں بڑا اچھا تے جلالی کر دیں میں صرف چند منٹ دی گفتگو احباب دے سامنے گوشے گزار کرنا چاہنا پورے قرآن دے اندر چونکہ بھائی صاحب نے جڑا میرے سی میں حکم دیتا ہے انشاءاللہ اس کے مطابق ہی چند گلنا گوشے گزار کرنی ہیں جے تو ساں توجہ نال سنیاں تھے ہیں جی اللہ نے پورے قرآن دے اندر نا الحمد دی الف تو لے کے والناس دی سین تک کسے مقام تے بھی اللہ نے ماں دی قسم نہیں اٹھائی ماں دی قسم اللہ نے بولیے ماں دی قسم اللہ نے نہیں اٹھائی پر جدو باپ دی واری آئی اللہ نے فرمایا ووالدم وما ولد اللہ نے فرمایا باپ دی قسم اللہ سنیا تیرا تے باپ ہی کوئی نہیں فرمایا میرا نہیں تو آڈا تے ہے نا آج جڑے بندے چونکہ میں الحمدللہ جٹکیاں گلنا کرنے دادیاں کوئی فارسی کوئی اپنا عربی ایک گلنا میرے کول کوئی نہیں جٹ گلنا اجی میں جٹ بندے ایک دوئے سمجھان دیں ان جی چاند گلنا مگوشے گزار کرنیاں نے اللہ کرے سمجھ آ جائے شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات علماء تشریف فرمانے میری کی مجال انہاں دے سامنے میں تقریر کراں میں تے سبق ہی سنا سکدا اللہ نے پورے قرآن دے اندر جتھے اپنا ذکر فرمایا ہے نا جتھے اپنی عبادت دا تذکرہ فرمایا ہے نا اوتھے میرے رب نے نال عظمت والدین بھی بیان فرمائی ہے والدین دا ذکر بھی فرمایا ہے والدین دیاں شانہ بھی بیان کیتیاں اللہ رب العالمین نے ایک کائنات والیاں نو دسیا ہے جیڑا بندہ چاہندا ہے نا کہ مینوں جنت مل جائے جیڑا بندہ چاہندا ہے نا میرا اگلا جہان سوکھا ہو جائے جیڑا بندہ چاہندا ہے نا میرا آقا سوکھا ہو جائے وہ بندہ باویں خانے کعبے دا طواف کردا مر جائے امام کعبہ او دا جنازہ چ پڑھائے جنت البقیع دے اندر دفن کیتا جائے زہرا دا بابا حسنین دا نانا ختم نبوت دا تاجدار تیرے تے میرے لجپال کریم آقا نے فرمایا صحابہ او جنت دے کی جنت دی خوشبو بھی نہیں سونگ سکدا یا رسول اللہ بجا کی گئے میرے آقا نے فرمایا ماں تے باپ دی گستاخی کر کے آ جائے ماں تے باپ دی بے ادبی کر کے آ جائے ماں تے باپ دی نافرمانی کر کے آ جائے اوے پتہ لگا ماما نو دھکے دے کے بندہ حج تے چلا جائے باپ دی گستاخی کر کے بندہ طواف کعبہ کردا رہے وہ چکر دی ہو سکدے پر حج قبول نہیں ہو سکدا وہ سیر گاواں دی ہو سکدیاں پر عمرہ قبول نہیں ہو سکدا او بھائی صاحب حج بھی تاں ہی قبول ہونا ہے گھر ماں بھی راضی ہوے باپ بھی راضی ہوے ہیں جی آج بھی تاں ہی قبول ہے عمرہ بھی تاں ہی قبول ہے ماں بھی راضی ہے باپ بھی راضی ہے قربان ہو جاواں اس محبوب تو جدا رتبہ نہ کوئی تو لے وہ کیڑا ہو دی ریس کرے جدے منہ وچوں رب بولے میرے کریم آقا دے غلاموں اج بندہ پیسے بھی لگا کے 21 دیہاڑے دا عمرہ ہوئے 28 دیہاڑے دا ہوئے اللہ تینوں تمینوں ہر عاشق رسول بار بار لے جائے جے مقدرہ چ پھیر کوئی نہیں تے پد مدینے دا ڈھیر کوئی نہیں میں آپ منجا تے منج نہیں سکدا جے سونا سدے دا دیر کوئی نہیں اج بندہ چلا جائے پیسے بھی لگاندا ہے اپنا وطن بھی چھڑ دے عزیز و اقارب بھی چھڑ دے آبادی کواڈیاں نال دعا سلام بھی چھڑنا پوندا ہے اج بندہ دہاڑے اپنا اودو مکا کے بندہ ٹر جاندا ہے عمرے شریف بندہ حج بھی کرے صفا تے مروہ دیاں دوڑاں بھی نصیب ہون ہجر اسود دے بوسے بھی نصیب ہون کیڑا ہجری اسود جنوں میرے کریم آقا نے فرمایا جیڑا میرا غلام بوسا لے گا پچھلے زندگی دے گناہاں نو معاف اللہ فرما دے گا اج بندہ پیسے لگا کے جاندا ہے ہجر اسود دے بوسے بھی نصیب ہوندے طواف کعبہ بھی نصیب ہوندا ہے بھائی صاحب صفا تے مروہ دیاں دوڑاں بھی نصیب ہوندیاں جدن سارے دہاڑے کٹ کے 21 دہاڑے ہو جان 28
दिहाड़े हो जान बंदा वापस मुड़ के आ जाए। कदी मक्के वाले लिख के नहीं दिता ओ भाईया तेरा उमरा अल्लाह दी बारगाह विच कबूल है, कदी सऊदीया वाले लिख के नहीं दिता ओ भाईया तेरा उमरा अल्लाह दी बारगाह विच कबूल है। पूछा जाए क्यों, वजह की है? पैसे भी लगाए, घर वालियां भी छड़िया, बीवी बच्चे भी छड्डे, इलाका भी छड़िया, कामकार भी छड़िया, वतन भी छड़िया, सफा ते मरवा दी दौड़ा भी नसीब होइयां, पर फिर कबूल क्यों नहीं? आवाज आती है कबूल करने वाली अल्लाह दी जात है, मंजूर करने वाली खुदा दी जात है। ओते जाके बंदा हज करे, सऊदीया वाले लिख के कदी नहीं दिता। एक घर के अंदर एक ऐसा वजीफा है, एक ऐसी सर्टिफिकेट है जेड़ी मेरे मुस्तफा ने अता फरमाई। फरमाया पैसा भी नहीं लगाना पौंदा, वतन भी नहीं छड़ना पौंदा, इलाका भी नहीं छड़ना पौंदा। घर के अंदर मां ते बाप जुंदे होण, मुहब्बत दी निगाहां नाल चेहरा तकना तेरा काम है। अल्लाह दो उमरे ते मकबूल हज दा ज़मान अता करदा है। माशाअल्लाह अल्लाह दो उम्रे ते एक मकबूल है, हज दा सवाब। आ बाबे जी वकार आले रसूल तशरीफ फरमाने इन्हां कोल दाद लेंदे होया मैं एक जुमला कहना चाहना। एक बुढ़ा बाप ने दुआ की थी, अल्लाह सोने मैनू पुत्र देवे ना। अज जदों बाप दा जनाजा घर विचों निकले ना, अज भी ओदियां तलियां ते वेखी छाले पए उसन फकत तेरी मेरी खातिर। तेरा मेरा बंद कमरे विच बैठना साडे बाप दी मेहनत दा नतीजा है। तेरा मेरा पंचायत विच बैठना तेरे मेरे बाप दी मेहनत का नतीजा है। वगरना सानू की पता सी बोली दा किवें, सानू की पता सी किसे नाल गल किवें करी दी, सानू की पता सी नौकरियां की हुंदियां। तो साडे बाप ने साडे ते मेहनत कीती है। अगे वड्डे बंदे जमीनां ना वेचदे, जमीन बहुत प्यारी हुंदी आई, लेकिन हुण जगह जगह ते वेचदे ने। पुछया जाए ना बाबा जी क्यों पे वेचदे हो, जवाब यही आउंदा है मैं तो पढ़िया कोई नहीं, चलो मेरा पुत्तर ही पढ़ ले के कोई शै बन जाए, मैं पुत्तर दी खातिर अपनी जायदाद पिया बेचना, पुत्र की खातिर अपनी जायदाद पे बेचना। भाई साहब बुढ़ा बाप अज तू ते मैं दुनिया के सामने बने हैं, ये साड़ी इज्जत करे, ये साड़ी इज्जत करे, ये साड़ी इज्जत करे। ओए असी दुनिया के सामने अपनी इज्जत करवान जाने, घर के सामने भी कदी ना बैठे। माँ ते बाप हमेशा दुआ करते हैं मौला साडे पुत्र नूं इज्जत अता फरमा। जूंदियां दी कदर दा क्या पता सानू। आज आज बाप मर जाए, मां मर जाए, फिरावां दियां दीवारां हो जांदियां, कब्जा जमीनां दी हो जांदा है। ए मेरे बाप दी कमाई हिस्सा है। बदबख्ता बाप जुंदा है, मां जुंदी आई, इकट्ठा एक चुल्हे ते औलाद नूं बहा के नाले खवाना, नाले रब दा शुक्र अदा करना। हर शै बाजारों मिल जाती है, पर नहीं जे मिलदियां मावां। ना बाप जैसा अजीम रिश्ता मिलता, ना मां जैसी अजीम दुआ मिलती है। पुछ बायजीद बुस्तामी ने कोलों मां का मकाम क्या है, पुछ उन्हें कोलों। एक रवायत के अंदर आउंदा है 10 साल, एक के अंदर है 40 साल पहाड़ की चोटी ते चढ़ के अल्लाह अल्लाह करते रहे, आवाज नहीं आई बायजीद मैं तेरे ते राजी हाँ। आखिरकार जदों 10 साल गुजरे तो फिर ज़हन च ख्याल किया जावां ते सी एक बारी मां की भी कैद तो लवां, मां किहड़े हालें च होनी है। वो खुदा का ना है अज तेरी मेरी इज्जत का कोई साझा नहीं, फकत अज अगर तेरी मेरी इज्जत का रखवाल है तो तेरा मेरा बाप है, तेरी मेरी माँ है। जिहड़े वेले बायजीद बुस्तामी 10 साल इबादत की, आवाज़ नहीं आई मैं तेरे ते राज़ी हाँ। फिर ख्याल किया मां नूं जाके तक्कां ते सही मां किहड़े हालें च होनी है। जदों बायजीद बूहे ते आके खलोते ना, हाथ बन लै पिछली रात का वक्त है, पिछली रात की रहमत रब दी ते करे बुलंद आवाज़ा, बख्शिश मंगण वालियां कारण ते खुला है दरवाजा। बायजीद बूहे दे अगे हाथ बन के खलोते, बूहा नहीं खड़काया। हो सकता है मां सुती पई होवे, नींदर ना खराब हो जाए, बेदबी ना हो जाए, इंज करके हाथ बन के खलोते रहे। फिर थोड़ी जी देर तो बाद टूटी चली, पानी निकलिया, नाली के जरिए बाहर आया, तहज्जुद का टाइम हो गया। बायजीद नूं पता लगा मां उठ गई है, हुण बूहा खड़का लवां। जदन बूहे ते दस्तक दी, पहला जवाब यही आया वे पुत्रा आ गए हैं। 10 साल तो बाद जवाब आया पुत्र आ गए। बायजीद बुस्तामी दी अखां विचों आंसू, जिहड़े वेले आंसू आए मां दे सीने दे नाल
جدو ماں نے سینے دے نال آیا عرض کیتی ماں میں 10 سال تو بعد آیا کوئی اور بھی آ سکتا سی تانوں کیویں پتا میرا پتر آیا ہے فرمایا میرے پترا تو 10 سال پہاڑ دی چوٹی تے اللہ اللہ کردا رہیا ہے میں 10 سال بوا تک دی رہی ہوں میں 10 سال بوا تک دی رہی ہوں میرا پتر کیڑے ویلے آئے اس ویلے ماں کہنے لگی پترا کس وقت دا کھلوتا ہے ماں کافی دیر ہو گئی پترا اٹھا لیں دی اماں نیندر خراب نہیں کرنی اور ماں نے دعا کی تھی مولا راضی ہو جا اللہ نے فرمایا با یزید عبادت دیواری میں گل کوئی نہیں کی تھی جا تیری ماں دی دعا ہے میں رب تیرے تے راضی ہو گیا آؤ حضرات تقریر مقامہ چونکہ گلاں تو بڑیاں لمیاں چوڑیاں تقریریں ساڑیاں اے باز اساں مک جانا ہے پر گلاں نہیں ختم ہونیاں ایک باپ سی تو دے 3 پتر آئے آخری گل کر کے اجازت چاہواں گا ایک باپ سی تو دے 3 پتر آئے بھائی توجہ ہے نا جی 3 پتر آئے تیناں دی شادی ہو گئی آج جیڑا پڑھیا لکھیا بندہ ہوئے نا جس اے بی سی دیاں ڈگریاں لئیاں ہون او فقط اگر ویکھ دے تے باپ دی جائیداد ویکھ دے تے جڑا درویش ہوئے نا او آندا کدی ابا میرے ونڈے چاہ جائے میری دنیا بھی بہتر ہو جائے آخرت بھی بہتر ہو جائے ہاں جی جیڑا حافظ قرآن ہوگا کدی ماں تے باپ دی بے ادبی نہیں کرے گا جیڑا قرآن و حدیث نو جان دو ہوگا کدی ماں تے باپ دی بے ادبی نہیں کرے گا انہوں نے پتہ ہے ماں تے باپ راضی تے محبوب راضی جے محبوب راضی تے میرا خدا راضی اور 3 پتر تیناں دی شادی ہو گئی جدو تیناں دی شادی ہوئی نا آج باپ بڑھا گھر دے اندر وہ ایک باپ سی تے اس نے نا پتر چھوٹا جیا تے پتر ایک واری آکھیا ابا دیوار تے کی بیٹھا ہے تے باپ آکھیا پتر اکاب بیٹھا ہے دوجی واری موڑ پوچھیا ابا کی بیٹھا ہے پتر آکھیا ابا یہ کی بیٹھا ہے تے باپ کہنے لگا ابا اکاب بیٹھا ہے 40 بار پتر نے سوال کیتا یا صاحب 40 باری باپ نے جواب دیتا پتر اکاب بیٹھا ہے پتر نوجوان ہو گیا باپ بڑھا ہو گیا باپ نو اینک لگ گئی اس آکھیا نکے ہوں دیاں پتر میرے کو 40 باری پوچھیا میں 40 باری دسیا آج میں پوچھاں آج پتر میں نو کی آندہ ہے دیوار تے پھر وہ بیٹھا سی ہون باپ نے پتر دے امتحان لیا کہنے لگا پترہ کی بیٹھا ہے میں نو دسدا نہیں اس آکھیا با اکاب بیٹھا ہے دوجی باری پھر کہنے لگا پترہ تھوڑا جے اچھا بول میں نو سنائی نہیں دیندہ عمر کافی ڈھل گئی بڑھا ہو گیا پترہ کی ہے اس ویلے پتر کہنے لگا ابا تینو جو ایک باری دسے اکاب بیٹھا ہے تینو سمجھ نہیں آئی یہ سنیندہ ہی نہیں تے بولن دا کیا فائدہ اس ویلے باپ دی آنکھاں بھی چوہاں سو آگئے فرمایا پترہ میں ایک تو دوئی بار پوچھے تو تسن لگیاں تھک گئے ہیں جڑے ویلے تو نکا ہے تو جنی باری پوچھتا رہے ہیں میں خوش ہو کے تیرا جواب دیتا ہے میں خوش ہو کے تیرا جواب دیندہ رہا آج پتر گھر دے اندر باپ بڑھا گھر دے اندر 4 پائی تے ایک واری تے شیشی دی دوائی دی التجا چکرے نا تے پتر آندہ ابا میرے کول تو پیسے ہی کوئی نہیں کم بختہ ذرا اونا کل پوچھ کاری ریا سب تو پوچھے نا دے براما کل پوچھ کہ باپ دسایا سارتے ہوئے تو اللہ دیاں رحمتہ کیویں ہوندیاں اللہ دیاں شانہ دا کیویں نزول ہوندہ ہے 3 سکے برات انہاں دیاں شادیاں ہو گئیاں باپ بڑھا جڑ ویلے شادیاں ہوئیاں نا تے انہوں 3 پیراواں آپس اندر بہ کے میٹنگ کیتی بونا ابا ساڈے کولے یہ دی وانڈ کرنی ہے بینو کیڑے پاسے گلنا ہے توجہ ہے نا جی آخری بات یہ دی وانڈ کرنی ہے انہوں کس پاسے گلنا ہے ان ایک نکا برا 2 وڈے برا ہے ان آپس وچ مشورہ کیتا انہاں کیا ابا کے دے ونڈے چونا چاہیے ہے وہ ساریاں تو نکا برا ہو سکیا میں تو نسو کی گال دس داں یا ابا تُسی لے جاؤ یا ابا میں نو دے دیو ایک گال ہو رہا ہے جے دے ونڈے چبا آیا انہوں ابے دی جائیداد کوئی نہیں لبنی جے دے ونڈے چبا آیا انہوں جائیداد کوئی نہیں لبنی آج پورا مہینہ گزر جاندہ 28-29 تاریخ نو سارا مہینہ پتر چاہ پانی کدی نہیں پوچھیا جدوں 28-29 تاریخ آئے نا بولے بڑیاں خوشامتاں کردہ ہے بڑیاں خوشامتاں بھائی صاحب ہون کی ہو جائے پتہ لگا ابے ہوراں دی تنخواہ نیڑے ہونا لیے ہاں ہون ابے ہوراں دی پنشن نیڑے ہونا لیے ہون جڑا نکا بھرا سی نا وہ ساکھیا بھائی سن لو جنوں ابے دی جس نے ابے نو رکھنا ہے نا انہوں ابے دی جائیداد کوئی نہیں ملنی حصہ کوئی نہیں ملنا وڈے بھرا دو میں ایک سائیڈ تے ہو گئے آج بھی انہاں دی یاری ڈھیر ہوندی ہے جنہاں کول پیسہ ڈھیر ہے غریباں دا تلہ ہی وارث ہوندا ہے نا وہ وڈے بھرا بڑے کھاندے پیندے آئے انہاں آپس وچ مشورہ کیتا انہاں آکھیا ابے دی ہن قبر ہی لتاں آخری کیارن پانی لگا ہے تے ہن انج کریے ابا اینوں چ دیویے تے ابے دی جائیداد اسی لے لینے ہاں ہن جڑے ویلے انہاں نکے بھرا نال گل کیتی نا بھراوا ابا تو لے جا جائیداد سانوں دے انہیں ابے نو سینے نال لا کے عرض کیتی مولا میں تیری رضا تے راضی ہاں مولا میں تیری رضا تے اللہ اکبر حضرات
جڑے ویلے اپنے بڈھے باپ نو لے کے اپنے گھر دے وچ پہنچیا ہے جدوں اپنے گھر دے وچ آیا ہے بڈھے باپ نو لے کے بڑا خوش ہے شکر الحمدللہ میرا باپ میرے ونڈے وچ آیا ہے میرا باپ میرے حصے وچ آیا ہے نالے بابے دی خدمت کرانگا نالے بابے دے چہرے دا دیدار کرانگا نالے حج عمریاں دا ثواب لیندا رہواں حضرات دی وقار بڈھے باپ نو چار پئی تے لٹایا اپنی بیوی نو کہن لگا او میرے گھر والیے اللہ دو سنہری موقع ساڑے گھرے اپنے باپ دی خدمت کر لیے یہی سنہری موقع جنت حاصل کرن دا یہی اچھا موقع رب دی جنت کھوان دا وہ بھی کرمالی بڑی آئی اج ساڑیاں بھی نے جڑیاں گھران دے اندر آندیاں نے یا تیری ماں روے گی یا میں رواں گی تیری ماں دے نال ساڈا گزارا نہیں ہوندا یا تیرا باپ روے گا یا اسانا نے تیرے باپ دے نال ساڈا گزارا نہیں ہوندا وہ بھی کم وقت ایسا جاہل ہوندا ہے اپنی گھر والی دی آنکھیں لگ کے باپ نو دھکے دے کے کڑ چھڑدا ہے اپنی ماں دی بے ادبی کردا ہے اپنی ماں دی نافرمانی کردا ہے جڑے ویلے اس نوجوان نے اپنی گھر والی نو کیا گھر والی ہے اج تو بعد میرے باپ نو کسے چیز دی بھی ضرورت ہووے نہ نہیں کرنی کھانا بھی ٹائم تے دینا ہے جُتی کپڑا ٹائم تے دینا ہے گھر والی بڑی چنگی آئی کہنے لگا میرے مجاجی خدا مینوں تواڈیاں شرطاں قبول نے تیرا باپ نہیں اے میرا بھی باپ ہے حضرات اپنے سورے دی خدمت کر دی رہی اپنے باپ دی خدمت کر دی رہی ہے خدمت کر دی رہی ہے وقت گزردا گیا ہن انہاں دا جڑا باپ آیا آخری مقام تے پہنچ گیا بزرگی دا عالم آیا چار پہی تے پہ گیا باپ نو پتہ لگا میرا آخری وقت ہے جڑے ویلے باپ نو پتہ لگا میرا آخری وقت ہے انہیں اپنی نو دی نو کول بلایا اپنے خدمتگار پتر نو کول بلایا دعاں دا ہاتھ اکٹھا کر کے اللہ دی بارگاہ وچ عرض کیتی یا رب العالمین جنوں چاہے عزت تاج عطا کرے جنوں چاہے ذلت رسوا کر دے مولا تو ویکھ رہا ہے مولا تو بہتر جان دے نہ میرے نال پیار بڑا کیتا ہے نہ میرے نال محبت کیتی ہے یار جدے نال ماں تے باپ دیاں دعاواں ہون انہاں نوں ستے خیراں ہوندیاں نے جنہاں دے نال ماں تے باپ دیاں دعاواں ہون ذرا ویکھ تے صحیح حضرت یعقوب نوں میں پتر بڑے پیارے آئے 40 سال اپنے پتر دی جدائی وچ رو رو کے اکھاں دا پانی سک گیا ہے اکھاں دا پانی مک گیا ہے حضرات دی وقار باپ نو اولاد کھجی ہوندی ہے باپ نو سنہری سونے پتر بڑے پیارے ہوندے باپ نو دھیاں نال بڑا پیار ہوندا ہے تے جنوں ماں تے باپ دعا دے چھڈن کچھ دا کچھ بھی ہو جائے اللہ دی رحمت دے تے چھاں کر رہندی ہے اللہ دی رحمتاں وسن لگ پوندیاں نے اللہ دی رحمت دا نزول ہون لگ پوندا ہے حضرات دی وقار جدوں باپ نے دعا کیتی ہے مولا تو بہتر جاندا ہے انہاں میرے نال بڑا پیار کیتا ہے انہاں میرے نال بڑی محبت کیتی ہے یا رب العالمین انہاں نو رنگ بخت لا اپنی ذات تو سوا کسے دا محتاج نہ کریں جڑے ویلے جناب دعا منگی ہے بڈھے باپ چٹی داڑھی والے بابے دعا منگی ہے اللہ کریم دی بارگاہ وچ دعا قبول ہو گئی جڑے ویلے دعا قبول ہوئی ہے باپ دعا دیندا دیندا اس دنیا فانی تو رحلت فرما گئے باپ دعا دیندا دیندا اس دنیا فانی تو رخصت ہو گئے جڑے ویلے رخصت ہو گئے ادھر ہن چار پائی نو اٹھان لگیاں جتے گھر وچوں میت نکلے جو اس ویلے انہاں دی کیفیت ہوندی ہے یا او جاندے نے یا خدا جاندا ہے جس گھر دیاں ہستیاں مستیاں رونقاں مک جان جس گھر دا جناب چنگا ویڑا اجڑ جائے جس گھر دے اندر پہلے ہستے تے وسدی آئے ہن ایک دوئی دے گل نال لگ کے روندے نے زارو قطار لگ کے روندے نے جڑے ویلے انہیں باپ دی جنازے والی چار پئی نو چھایا کیا جگرا ہے اس پتر دا جڑا باپ دی میت نو موٹا لے کے آخری آرام تک لے کے جاندا ہے آخری مرحلے تک لے کے جاندا ہے جڑے ویلے باپ دا وصال ہویا
بھائی صاحب باپ دا انتقال ہویا نالے 4 پائی جنازہ دی گھر وچ اٹھائیے جدوں گھر وچ اٹھائیے ایتھے عارفان دے سلطان حضرت پیر باہو رحمت اللہ تعالی علیہ آپ نے گھر تو لے کے قبرستان تک جان دا بڑا کمال دا رنگ پیش کیتا بڑا نقشہ پیش کیتا ہے جڑے ویلے 4 پائی جنازے والی گھر اٹھیے تے آواز کی پئی ہوندی ہے او ٹر چلے یار مسافر او ٹر چلے او یار مسافر تے جھاڑ کے چارے پلے مبارک تینو اے تیری شاہی او پترا مبارک تینو اے تیری نگری اتے سانبھ گلیاں محلے جڑے ویلے جنازہ گھر وچوں نکلدا ہے سائیں تلاشی لیندے نے آواز ہوندی ہے پھول کے بے شک او ویکھ لے بوجھے تے تیرا کچھ بھی نہیں لے کے چلے شاکر ساڈے اج رقیباں تے لال چاباں او چھلے جڑے ویلے باپ دا جنازہ گھر وچ اٹھیا باپ دی 4 پائی نو لے کے جا رہے او دے وڈے بھراواں نو پتہ چلیا جنہ باپ دی جائیداد تے قبضہ کیتا یا جنہ باپ دی وراثت تے قبضہ کیتا یا انہاں نو پتہ لگا ساڈے بابے دا وصال ہو گیا ہے ساڈے بابے دا انتقال ہو گیا ہے چل چلیے اس ویر نو ہاڑا کرنے آ بھائیا بابے دا جنازہ ساڈے حوالے کر دے اگر نہیں دیویں گا لوگ سانو تانے تے مینے بڑے مارن گے لوگ سانو لانتا پان گے جڑے ویلے چل دے نکے بھرا دے گھر پہنچے کہن لگا بھائیا مہربانی کر بابے دی 4 پائی سانو دے دے سانو بلادری دی تانے بڑے ہو جانے نے سانو بلادری دی لانت آ جانے ہیں جڑے ویلے نکے بھرا نے وڈے بھراواں دی گل سنے نالے اکھاں وچ آنسو آ گئے کہن لگا بھراوو تانوں بابے نال پیار کوئی نہ آیا تانوں باپ دی جائیداد نال محبت آئی تانوں بابے نال پیار کوئی نہ آیا تانوں بابے دی جائیداد نال پیار آیا جاؤ تانوں جائیداد مبارک ہوئے سانوں اپنے بابے دا پیار مبارک ہوئے سانوں اپنے بابے دا عشق تے محبت مبارک ہوئے جڑے ویلے نکے بھرا نے اتنی گل سنے کہن لگا بھراوو جاؤ چلے جاؤ جنہیں ساری زندگی باپ دی خدمت کی ہے آج وہ کفن دفن دا انتظام بھی خود کر لوے گا جاؤ بھراو چلے جاؤ جڑے ویلے جناب نکے بھرا نے اتنی گل کی ہے وہ دکھین تے وڈے بھرا چلے گئے نکے بھرا نے اپنے باپ نو دفن کیتا دفن کرتے ہوئے ایک جملہ بولیا کہن لگا بابا اج خدمت دا وقت ہونا آیا بابا اج خدمت ان کرنی آیا بابا اج خدمت ان کرنی آئی بابا بھی چھوڑے پا کے ٹر چلے آئے بابا سانو چھوڑ کے ٹر چلے آئے تے بابے نے بھی یہی آنکھوں وے گا لے او یارے او حوالے رب
تے لمبی پئی گے جدائی رب ملایا تے آن ملان گے ہن ہور امید نہ کائی اور رب ملایا تے آن ملان گے ہن ہور امید نہ کائی اس تو کیا کرے حکمت ہوتی بیان کردہ لیکن حال دی گڑی صرف اتنا ضرور کہنا چاہنا لوگو وہ بڑا خوش نصیب بندہ ہے جدے تے باپ دا سایہ موجود ہے جدے تے ماں دا سایہ موجود ہے جدن بھی گھر جاویں ماں باپ دیاں دعاواں لیا کر انہاں نوں ملیا کر چومیا کر صدا وقت نہیں رہندا جدوں میں چھوڑے پہ جان گزری ہوئی ماں بھی واپس نہیں ہوندی ابا بھی واپس نہیں آ سکدا لوگو ذرا انہاں کول پوچھو نا جنہاں دے ٹر گئے چاند رات نوں بھی انہاں نوں انتظار ہوندا ہے اج ساڈا بابا ہوندا صبح ساڈی انگلی پکڑ کے عید دی نماز ادا کرن جا گیا لیکن جنہاں دے جوندے ہون وہ عیداں دیاں نمازاں پڑھ کے بھی خوشی دا مظاہرہ کر دین یاراں دے نال پتہ نہیں کتھے کتھے ٹر جاندے جنہاں دے ٹر گئے ہون وہ عیداں دیاں نمازاں بھی پڑھ کے گستان چلے جاندے باپ دی قبر تے رو رو کے آندے ابا ویکھ تے صحیح تینوں ملن کون آیا ہے ویکھ تے صحیح تینوں ملن کون آیا ہے ابا میں تیرے نال گلاں پیا کرنا ابا ویکھ تے صحیح پہچان تے صحیح کون آیا ہے تیرے کو لیکن بھائیو اس وقت گزر جاندہ ہے وہ وقت جڑا گزر گیا مڑ کے کدی واپس نہیں آ سکدا جنہاں دے ٹر گئے انہاں دی بخشش لئی دعاواں کریا کر جنہاں دے زندہ ہے انہاں دی خدمت کریا کر اور بھائیو 4 دن دی زندگی ہے راتی سونا ہے پتہ نہیں دمی اٹھنا میں نصیب ہونا ہے کہ نہیں ہونا ہر وقت چونکہ آئیو کچھ نہ کچھ لے کے جاؤ ہر وقت درود شریف پڑھ دے رہا کرو استغفر اللہ دی تسبیح پڑھ دے رہا کرو اور پابندی نال نماز پڑھیا کر اج تیرا میرا پتر ٹر جائے سانو بڑا اس وقت کیفیت اور بھی ہوندی ہے پر کربلا دے میدان دے اندر مولا حسین دے پتر جنہ دے بھائی صاحب لاشاں تے کھوڑے دوڑائے گئے کربلا دے میدان دے اندر جوان پھرا جی دے بازو مولا غازی عباس دے مولا حسین نے اٹھائے تکلیف بڑی آئی پریشانی بڑی آئی دکھ بھی بڑے آئے پر او وقت کیا وقت ہے جس ویلے شمر دا کھڈا کھنجر آیا تے کربلا دی سرزمین آئی سجدے وچ سر آیا تے عرض کیتی ہے مولا جی میں تو راضی تیری رضا تے میں حسین بھی راضی اور نانے دی امت نو پیغام دیتا اوے نانے دی امتیو جیڑا اوکھا وقت میرے تے آیا ہے نہ تو آڈے تے آیا ہے ہون تائیں نہ قیامت دی صبح تک آ سکتا ہے پر میرے تے اوکھا وقت آیا ہے میں اوکھے وقت اچ بھی رب دی نماز نہیں چھڑی تے کائنات نو پیغام دینا چاہنا کائنات والو مزاج او دی نماز وچے نہ سوز وچے نہ ساز وچے حسین دسیا رضا خدا دی ناز وچے نیاز وچے سلام پھیرن تو بعد لوگو نماز ہندی یہ سب دی پوری حسین سجدے چ سر کٹایا ہے حسین اجوی نماز وچ جیو تو ایسے ہر شخص احترام کرے مرو تو ایسے کہ دشمن بھی سلام کرے اللہ کریم دی بارگاہ دے اندر دعا ہے میرا کریم اللہ سانو پنجگانہ نماز با جماعت قرآن مقدس سے تلاوت کرنے دی اور عقیدہ آل سنت نو سمجھن دی اور اپنے عقیدے تے مضبوط رہن دی اللہ کریم توفیق عطا فرمائے اللہ کریم رسول اللہ دی یاد دا رسول اللہ دے اصحاب دا پکا تے سچا غلام بنائے اللہ کریم انہاں دی زندگی دے مطابق سانو بھی زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے منشا یہی ہے سلسلہ یقیل و کال کی ہوتی رہے سنا آقا تیرے حسن و جمال کی سوہنے دی گل بات نہ مکے ذکر کر دیاں رات نہ مکے سجدے وچ آقا تینوں ویکھاں پھر ساری عمر رکعت نہ مکے فقیرانہ ہم صدا کر چلے صدا خوش رہو دعا کر چلے یار زندہ صبح تباہ کی وما علینا الا البلاغ المبین اللہ